ہن ایتھے پرواز تہاڈی اوتھوں ہی اسی شروع کران گے حضور جدوں عرش مولا دی طرف تشریف لے گئے کیونکہ کوئی فلک اتے یار گیا اور کوئی فلک اتے یار گیا کوئی سدرۃ المنتہا اور کوئی فلک اتے یار گیا کوئی سدرۃ المنتہا تے ہار گیا ایک کالیا زلفاں والا سی نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم جس وقت نبیوں نے امامت فرمائی ہے امام دا کام ہے امام دے پیچھے جڑا مقتدی کھڑا ہوئے ایسا مقتدی ہوئے جڑا امام تو بعد عالم ہوئے امام تو بعد صاحب علم ہوئے سجنا تیرے میرے نبی کریم نبیوں دے امام جس وقت بیت المقدس شریف مسجد اقصی دے اندر امامت فرمائی ہے میرے آقا جدو مصلی تے کھڑے ہوئے نے ہن امام دے پیچھے علم والا بندہ ہونا چاہیے یہ شریعت دا قاعدہ ہے سجنا ایتھے حضور دے پیچھے کون کھڑے ہوئے نے سارے نبی صفا بنا کے کھلوتے نے اتنی دیر ہوئی میرے آقا نے جس وقت مصلی تے جبریل علیہ السلام نے کھڑا فرمایا ہے حضرت ابراہیم نبی دے پیچھے کھلوتے نے کیونکہ شریعت اصول امام تو بعد عالم بندہ پیچھے ہوئے اللہ نے تے اصول سکھا دیتا سونے نبی کیونکہ تیری اولاد اے میرے حبیب تواڈے جد کریم ابراہیم نبی ہے لہذا سانو گوارا ہی نہیں ہے کوئی نبی دے پیچھے اور کھڑا ہوئے سجنا سب تو پہلے عالم تسی ہو اس تو بعد تواڈے عالم ابراہیم نبی نے کون پیچھے کھڑے ہوئے ہیں حضرت ابراہیم علیہ السلام حضور دے پیچھے کھڑے ہوئے ہیں صاحب بنا کے تے تینوں دساں پھر حضور دے سجے کھبے کون سی آقا دے کھبے سن حضرت اسحاق علیہ السلام ابراہیم نبی دے بیٹے کھبے سن حضرت اسماعیل علیہ السلام تے مصطفیٰ کریم علیہ السلام کو تسلیم نہ اس جگہ دے ہوتے میرے آقا نے جدو امامت فرمائی ہے کہ امامت کرن تو بعد پھر حضرت جبریل علیہ السلام عرض کی سونیا ہوں اگے بلاوا ہے اگے بلاوا عرشم دی طرف اساں پرواز کرنی ہے سونے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نبیاں دے امام جگہ جگہ نماز ادا فرمائی ہے راتی سن چکیا میں اس نماز دے پڑھن دی حکمت کی سی اللہ اپنے محبوب نو انہاں رستیاں نو برکت والا بنانا چاہتا سی جتھوں اللہ دے حبیب نے گزرنا سی اگوں عرشاں دی طرف جس وقت پرواز آئی ہے تیرے میرے نبی سید الانبیاء پہلے آسمان تے جدوں پہنچے نے میرے آقا نے حضرت جبریل علیہ السلام نے آسمان دا دروازہ کھٹکھٹایا ہے اندروں آواز آئی دروازے تے کون ہے جبریل علیہ السلام عرض کی تھی آنا جبریل فرمایا تینوں تے جاننے آدھا سنال کون ہے تینوں تے پہلے بھی سنیا ہے جبریل دوسرا تے پہلے بھی آئے ہو دوسرا تے جاننے آدھا سنال کون ہے جبریل علیہ السلام فرماتے جس رستے تو جاندے پہ سنا وہ رستے ممی نہیں دیکھے سن عرش فرش کی جس جبریل نے سیر کی تھی ہے فرماتے وہ رستے ممی نہیں دیکھے سن جتوں اللہ دے نبی گزر دے پہ حضرت جبریل علیہ السلام
کی نے نبی رحمت، لیکن میں بطور عظمت و شان یہ جملہ بولتا ہے کہ بیٹا محمد، کیونکہ اس آدم علیہ السلام کی ساری اولاد ہیں انہاں دی کیونکہ نسلیں آدم علیہ السلام نے پوچھے روندے کیوں؟ حضرت آدم علیہ السلام نے فرمایا اے بیٹا محمد ایس جدو سجے پاسے والے ویکھنا ہے نا کہ ایک او میری اولاد ہے جڑی جنت چ جاوے گی، او اولاد ہے جڑی جنت چ جائے گی، تے کھبے والی ویکھنا ہے او اولاد ہے کہ جڑی دوزخ چ جائے گی۔ تے اس وجہ تو ویکھ کے نا کہ میں رونا تے اکھاں چوں آنسو آندے میرے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم سنے آقا انعامدار تاجدار مدینہ فرماندے نے میں عرض کی تھی اے میرے جد کریم آدم نبی اگر بے پیغام ہوئے، حضرت آدم علیہ السلام نے فرمایا اے بیٹا محمد اے نبی رحمت جس وقت اللہ دے نال ملاقات ہوئے میرا سلام عرض کرے آجے۔ میرے آقا فرماندے نے حضرت آدم علیہ السلام دے نال جدے ملاقات ہوئی ہے میں عرض کی تھی سلام ہی پیش کراں گا نالے روحم دا وجہ بھی پیش کراں گا، فرمایا گزردیا بھی اے رحمت کرتا جاواں گا۔ گزردیا بھی کی ہوئے گی تکبیر اللہ اکبر یا رسول اللہ غوثیہ۔ فرمایا گزرتے آج پانی نہیں پینا میرا روزہ ہے تو میں گزر کوئی گل نہیں اللہ مالک اتنے جو زور لایا کچھ ہوندہ ہے تو ہو جائے اللہ قبول کرے۔ اچھا آدم علیہ السلام نے فرمایا کہ جدو حضور سید عالم جملے بولے تھے اگے چلے نا، حضور فرماؤں دے جدو پہلے اسمان تو ٹولیا نا کہ ویکھیا تھے اگے حضرت صدیق اکبر کھلوتے سن پہلے اسمان حضور فرماؤں دے صدیق اکبر نے مجھے سلام کیتا تھے میں پوچھا لگا تے ٹوڑ دینا آقا فرمودے میں جبریل نے پوچھا جبریل اے ابو بکر صدیق کے پہلے اسمان دے یہ صحیح روایت میں پیش کرتا ہے فرمایا یہ پہلے اسمان دے حضرت جبریل السلام سے کہتی حضور سلام دا جواب دیو کہ اگے چلو یہ صدیق اکبر تھوڑا یار ہر رستے دے ملے گا تھوڑا یار سونے نبیاں دے امام فرمودے نے جب دوسرے اسمان دے پہنچے ہیں سننا اورے جا بنا الہ سماع ثانیہ میرے آقا فرماندے نے دوسرے اسمان پہ پہنچیا فاستفتح جبریل حضرت جبریل علیہ السلام نے دروازہ کھٹکھٹایا اندر آواز آئی من انتا دروازے پہ کون ہے؟ جبریل علیہ السلام نے عرض کی بھی انا آواز آئی ومن ماں کا جبریل تینوں تے جانے دس نال کون ہے؟ جبریل تینوں تے پہلے بھی جان لیا دس نال کون ہے؟ جبریل علیہ السلام عرض کی تھی محمد کیلا قد وہ ایسا الہی ہے اگو آواز آئی کیا انہوں نے بلایا گیا ہے؟ جبریل علیہ السلام عرض کی تھی نام قد وہ ایسا الہی ہے انہوں نے بلایا گیا ہے میرے نبی فرمانے نے ففوتی آلانا فرمایا میں دیکھیا اگو دروازہ کھلیا اگے اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ السلام کھلوتے سن کون کھلوتے سن؟ عیسیٰ علیہ السلام کھلوتے سن سجنہ عیسیٰ علیہ السلام نے جس وقت مصطفیٰ نے دیکھا ہے عیسیٰ نبی دیا زلفاں دے اندروں موتیاں وکو قطرے ٹپکنے پہ سن جویں چاندی ٹپکدی ہوندی ہے آپ دیا زلفاں مبارک چاندی وکو چمک دیا پیا سن میرے آقا کو پوچھا گا حضور عیسیٰ نبی نے اگر کسی نے دیکھنا ہوئے میرے نبی نے فرمایا اگر کسی نے عیسیٰ علیہ السلام نے دیکھنا ہوئے وہ میرے یار ابو ذر غفاری نے دیکھ لے عیسیٰ نبی جنال مل دینے کتنا مل دینے عیسیٰ علیہ السلام فرمایا جنہیں عیسیٰ نبی نے دیکھنا ہوئے وہ میرے یار ابو ذر غفاری نے ایک دوسرے اسمان پہ ملاقات ہوئی ایتھو راتی چھڑیا سی آپ شروع اتھے ملاقات ہوئی دوسرے اسمان دے عیسیٰ علیہ السلام میرے آقا فرمان دے رہے آگے میں کیا حضرت ابو بکر صدیق کھلوتے میں صدیق اکبر سرکار نے میں نو سلام کیتا میں سلام دا جواب دیتا ہے آگے ٹولیا تیسرے اسمان دے پہنچے نے میرے نبیان دے امام فرمان دے نے حضرت جبریل علیہ السلام
جبریل علیہ السلام نے عرض کی تھی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اندرہ پوچھے گا کاتب ایسا الہی ہے کیا اینا نہ بلایا گیا ہے؟ جبریل علیہ السلام نے فرمایا ہاں بلایا گیا ہے۔ میرے نبی فرماتے نے اگوں دروازہ کھلیا میں دیکھیا تیجی آسمان تے دروازے دی اس طرف اللہ دے نبی حضرت یوسف علیہ السلام کھلوتے سن۔ او یوسف نبی جنہاں نو حسن نوے حصے عطا فرمایا میرے آقا فرماتے ہیں یوسف علیہ السلام نے اپنے حسن دے بڑا مان سی، لیکن جدو نبی دا چہرہ ویکھیا ہے اس مقام تے مصطفیٰ دے چہرے دے تو اللہ نے 70,000 پردے ہٹائے نے۔ اگر حضور دا اصل حسن سامنے آ جانا نا تے خدا دی قسم کائنات فنا ہو جانی سی، کائنات فنا ہو جانی سی۔ 70,000 پردے علامہ یوسف نبانی فرماتے نے ہٹائے تو یوسف علیہ السلام نے اپنے حسن دے بڑا مان سی کہ سونا ہوندہ پہ سونے لے دیکھا گئے جدو اگوں کمری والے پہ نظر پہی ہے نا بس پھر اوتھے یوسف علیہ السلام حضور دا چہرہ بہندے رہ گئے۔ اس صورت نور کوئی حالت ذکر نہیں کیا یہ جنت چی کیویں گے اللہ نے ایک دن عرض کی تھی مولا اپنی جنت ہی بہا دی اللہ نے فرمایا ادریس نبی ہر چیز کا مشاہدہ کرواؤں گے دوزخ ویکھی باہر آئی جنت چ داخل ہوئے رب نے فرمایا ادریس نبی جنت ویکھ لی عرض کی دی ویکھ لی فرمایا ہن باہر آؤ عرض کی دی یا اللہ تو فرمایا جڑا ایک بار یہ چ وڑ گیا باہر سبحان اللہ تے یا اللہ ہن باہر اللہ نے فرمایا ادریس نبی اچھا پیاریا وہ ساڑیاں گلہ ایڈیاں یار ہیں سجنہ نے گلہ ایڈیاں یار پیاریا لے پھر داخل ہو گئے باہر نہیں آئے گا اتھی رہو گے حضرت ادریس علیہ السلام اس وقت جنت چ داخل ہیں کہ حضور فرماندے چوتھے اسمان دے کس نبی نے ملاقات ہوئی حضرت ادریس علیہ السلام دے نال ملاقات ہوئی ہے سجنا جی تو میرے آقا اندر داخل ہوئے ہیں حضرت ادریس علیہ السلام نے جڑا جملہ بولیا ہے عرض کی
بات تے کدی سنی نہیں کہ ہر عثمان تے صدیق اکبر اگے جا کے راز کھولا. میرے نبی فرماندے نے سلام دا جواب دیتا ہے. میرے آقا فرماندے نے اگوں چھٹے اسمان دے پہنچیا ثم اورجبنا الی السماء السادسہ. میرے نبی فرماندے نے جدوں سے چھٹے اسمان تے پہنچیا فاستفتح جبریل. حضرت جبریل علیہ السلام نے دروازہ کھٹکھٹایا ہے. اندر والے من آیا دروازے پہ کون ہے؟ جبریل علیہ السلام نے فرمایا آنا جبریل. فرمایا من ماں کا تھوڑے نال کون ہے؟ فرمایا محمد صلی اللہ علیہ وسلم. پوچھے گا کد بوئے سائی گئی ہے کیا انہوں نے بلایا گیا ہے؟ حضرت جبریل نے عرض کی تھی بلایا گیا ہے. میرے نبی فرماندے نے جدے دروازہ کھلا ہے اگے ویکھیا چھٹے اسمان پہ اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام کھلوتے سن. موسیٰ علیہ السلام کھلوتے ہیں. حضرت موسیٰ علیہ السلام نے مصطفیٰ نے خوش آمدید کہی ہے اور میرے نبی فرماندے نے میں آگے ٹر لگا. موسیٰ نبی نے میرا ہاتھ پکڑ لیا. عرض کی تھی سونیا ایک سوال ہے. میرے آقا نے فرمایا موسیٰ نبی فرماؤ. حضرت موسیٰ علیہ السلام نے پوچھا اے نبی تسا فرمایا ہے میری امت علماء بنی اسرائیل دے نبیاں وکھو ہون گے. یعنی میری امت دے جڑے عالم ہیں اللہ نے انہاں دے سینیاں دے اندر جڑا علم ہے بنی اسرائیل دے نبیاں وکھو رکھیا ہوئے گا. سنیا میں بنی اسرائیل دا نبی ہاں. کوئی عالم پیش کرو میں دیکھا کتا علم ہے تمہاری امت علماء دے کول. میرے نبی رحمت نے جدے سوال کیتا موسیٰ علیہ السلام نے میرے آقا نے دعا فرمائی. حضرت امام غزالی آ گئے. امام غزالی دی روح مبارک آ گئی. حالی پیدا بھی ہوئے نہیں. امام غزالی آئے نے صاحب روح البیان نے
لگناؤں سن وہ تھا بڑی اچھا تو کی سمجھے امام غزالی بچے آپ دی کتاب احیاء العلوم پھری پئیے حضور دی سیرت مبارکہ کنویں اسمان تے پہنچے نبی کنویں تے آگے صدمے دے چلی سونے نبی رحمت فرمان دے رہے ثم عرج بنا الى السماء السابعہ میرے آقا فرمان دے رہے اساں کو ستویں اسمان تے پہنچے اندروں آواز آئی دروازے پہ کون ہے میرے نبی فرمان دے رہے جبریل علیہ السلام نے عرض کی دی آنا جبریل فرمایا من ماں کا نال کون ہے ستویں اسمان تے میرے نبی فرمان دے جدوں دروازہ کھلیا جبریل علیہ السلام نے فرمایا اللہ دے نبی نے جدوں دروازہ کھلیا وے میرے آقا فرمان دے نے اگے سدرۃ المنتہا میں دیکھیا ستویں اسمان دے اوتے سدرۃ المنتہا دے نال میرے جد کریم ابراہیم نبی دیکھ لگا کے بیٹھے سن کون بیٹھے سن حضرت ابراہیم نبی علیہ السلام بیٹھے نے سجنا سدرۃ المنتہا کنجدہ مقام ہے میرے نبی نے فرمایا مثل اذان الفیول میرے آقا فرماندے نے سدرۃ المنتہا دے پتے انجدے نے جویں ہاتھی دے کان ہوندے نے ایندا وڈا وڈا بتاوے فرمایا 70,000 فرشتے اودے پتیاں دے اوتے پہرا دیندے نے ہر پتے تے اللہ نے ایک فرشتہ مقرر فرمایا ہے جڑا سدرۃ المنتہا تے موجود ہے میرے نبی فرماندے جدوں میں اگے ودیا دیکھیا حضرت ابراہیم علیہ السلام ٹیک لگا کے بیٹھے پے ابراہیم نبی مصطفیٰ کریم نو جدوں ویکھیا حضور نو خوش آمدید کہی ہے میرے آقا فرماندے نے میں اپنے جد کریم نو سلام کیتا ہے جدوں ویکھیا ابراہیم نبی دے نال حضرت ابو بکر صدیق اچھا صدیق اکبر سلام کیتا حضور میرے نبی فرماندے سلام دا میں جواب دیتا نال جبریل نے حضور فرماندے اوتھے ایک اور شخصیت سی ہر نبی کھلوتا سی خوش آمد کھڑا سی لیکن ایک شخصیت سی جڑی چادر لے کے نا سدرۃ المنتہا دے کول چادر ہے جو تانی پئی ہے تے چادر تان کے نا تے ستی پئی یہ چادر تان کے ستی پئی میں پوچھا جبریل ہر بندہ کھلوتا ہے اے کیڑا جڑا چادر تان کے ستا ہے حضرت جبریل علیہ السلام نے عرض کی تھی سونیا خود دیکھ لو کون ہے میرے نبی علیہ السلام فرماندے نے جب میں چادر ہٹائی ہے دیکھیا میرا یار او ایسے کرنی سی سی حضرت خواجہ خواجگان خواجہ ویسے کرنی کھلوتے پہ سن سجنا جدوں اس مقام تے مصطفیٰ کریم آئے نبی دو رحمت جدوں آگے جان لگے میرے آقا نے جبریل فرمایا جبریل نال چلو حضرت جبریل علیہ السلام اتھے رک گئے نے عرض کی بھی سنیا جے آگے گیا پر سڑ جاون گے اور جبریل امین اپنے پروں دا خیال رہ گیا سجنا اگر ایتھے حضرت ابو بکر صدیق اگر ہوندے زندگی دیکھنی نہیں سی اگے ٹر پیا سی اور کوئی راہ فلک تے او یار گیا اور کوئی سدرۃ المنتہا تو پار گیا اور سجنا کوئی سدرۃ المنتہا تو پار گیا اور کوئی سدرۃ المنتہا تے ہار گیا ایک کالیاں زلفاں والا سی جڑا لنگ عرش تو پار اور جڑا لنگ
جڑے آواز بھی پڑھ دے ہو اس سر نو ایتھے نہ جھکایا کہ اوتھے اس سے سر چ ہتھوڑے بھائی دے ہائے ہائے ریا کرو کہ دی حضور وہ لوگ نے جڑے نماز سر نو جھکن ایتھے جھکا لے اوتھے ہتھوڑے تو بچ جائے گا اللہ کا قرآن فرماتا ہے نا جدو جہنمی جنتی جہنمیاں کو پوچھن کہ نا تسی جنت کیوں آئے ہو وہ کہہ کہ لم نکو من المصلین اساں نماز نہیں کرتے سا تا جہنم کی سکتے حضور فرماتے پہلی اس قوم دیکھو نہ گزرا جنہاں نے فرشتے ہتھوڑے مار دے میرے نبی فرماتے پھر آگے انج دی قوم آئی جنہاں دے جسم دے اندروں چتھرے باہر آندے سن انہاں دی آندرا باہر ڈگ دیاں سن تے پھر دوبارہ اندر جاندیاں سن تے کنڈے لے کے فرشتے انہاں دے منہاں دے اندر داخل کردے پئے سن کنڈیاں دے نال انہاں نوں اذیت دتی جا رہی سی میں پوچھا جبریل اے کون ہے جبریل امین عرض کی سنیا تھوڑی امت دے او لوگ نے جڑے زکات نہیں دیندے سن سال جدوں دا سی زکات دی جدوں واری ہو جاندی سی کنگرے تے غریب بن جاندے سن پورا سال لٹ کے کھاندے سن لیکن سال تو بعد زکات نہیں دیندے سن اج کنڈیاں دی خوراک کھوائی جا رہی ہے میرے آقا فرماندے نے مسجد ہو کے گزریا وا سجنا ایتھے سوال پیدا ہوندا ہے نبی تو رحمت انہاں دی شفاعت کیوں نہیں کیتی ہے کیونکہ حدیث لفظ نے کہ سونیا تہاڈی قوم ہے پتہ چلیا میرے نبی نے ثابت فرمایا ہے وہ جے گندے کام کرو گے میں نبی بھی شفاعت نہیں کراں گا تیرے نبی فرماندے نے آگے ایک قوم آئی دیکھیا انہاں دے کول ہانڈی دے اندر گندا گوشت پکدا پیا سی ایک پاسے چنگا گوشت سی ایک پاسے گندا گوشت سی میں ویکھیا او گندا گوشت کھاندے سن تے چنگا چھڈ دے پے سن تے گندا گوشت کھاون دے نال پھر چیخ دے سن اونچی اونچی وبیلا کردے سن میں پوچھیا جبریل اے کیڑی بدبخت قوم ہے جڑی گندا گوشت کھاندی ہے تے چنگا چھڈی جاندی ہے حضرت جبریل نے عرض کی سنیا اے تہاڈی امت دے او لوگ نے او گندے لوگ نے جڑے حلال دیاں بڑھیاں نوں چھڈ کے گندیاں عورتاں ول جاندے سن تے عورتاں نے جڑیاں حلال دے مرداں نوں چھڈ کے تے گندے مرداں ول جاندیاں سن عام لفظاں چ کہہ لے اج جڑیاں سڑکاں تے گندیاں پیاں نے میرا جسم میری مرضی جڑیاں عورت مارچ کردیاں پیاں نے اے دن پہلے جڑیاں نکلیاں سن اے اوہی گندیاں عورتاں نے جنہاں نوں حشر دے روز گندا گوشت کھلایا جاوے گا سجنا کیونکہ قرآن دا فیصلہ ہی اللہ فرماتا ہے الخبیثات للخبیث فرمایا اے گندے گندیاں دے نال ہون گے اور چنگے چنگیاں دے نال ہون گے جڑیاں گندیاں نے او سڑکاں تے عورت مارچ کردیاں نے جڑیاں چنگیاں نے او سیدہ فاطمہ دا تو گھر دا دفاع کردیاں نے اے او گندیاں عورتاں جڑیاں سڑکاں تے پھردیاں پیاں نے اسلام نے دیا کیا ہے وہ بے حیا قاعدہ عورت مارچے باقاعدہ پروٹوکول نہ میں کہنا ہے اس عورت مارچ نو چنگا کہن والے تے بھی لعنت بے شک قیامت تک وہ گندے ہو اسلام تینوں گھر دی چار دیواری دتی یہ تھوڑی سی جڑے لفظ بولے ہیں جڑے لفظ انہوں نے بولے نا جڑے لفظ پھر کہندی یہ میں ہن بولاں گا لفظ وہ لکھن تسی بولیے نا کہندی یہ چائے بستر خود گرم کر لو چائے میں گرم کر دوں گی دسو عزت دار تھی میں بول دی ہے بے شمار پاؤں لعنت ہے میرا آزماش کرنا آیا دے قیامت تک لعنت ہے اور بولو مسلمان نہیں ہے بولو لعنت قیامت تک نہ دے جیڑا شہادت مار دی چنگا بھی کرو
اسلام نے کوئی یہ تینوں حد دسی ہے؟ اسلام نے فرمایا حیادار بی بی ہوئے جدا چہرہ تے نگاہ تھلے ہو، حیادار مرد ہوئے جنیا نگاہ تھلے ہو، آگے نہیں پیچھے ڈالو۔ استغفر اللہ ذالک، گندے ہو کیڑا اسلام ہے کہ نکلے ہو باہر؟ اس اسلام نے تینوں کم عزت دیتی ہے۔ حضور سید عالم دی بارگاہ جو عورتاں آئیاں کہ عرض کر دیے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مرد جہاد چ برکت لے گئے، وہ جہاد تے جاندے اسی جاندیاں نہیں، کی کریے ساڈا ثواب کٹ ہو گیا۔ میرے نبی فرمایا تساں گھر چ پردے دا اہتمام کرو، جڑا قدم چکو گیا اللہ ہر قدم تے شہید دا ثواب عطا فرمائے۔ یہ تھوڑی عزت ہے تیرے نہیں، اور جتنیاں نکلیاں ساریاں گندیاں، کوئی پنجاب یونیورسٹی دی، کوئی ایم ایو کالج دی، کوئی فلاں کالج دی، کوئی فلاں کالج دی، میں کہا جس گندی جگہ دی پیداوار ہے نا پھر نکلی بھی اسے گند دی طرف ہے۔ تربیت میرے وہاں کوئی ہونا دے اندر مدرسے دی کڑی نکلی ہوئی، کوئی وہاں قیامت تک نکلی ہے۔ ایدہ مطلب ہے اصل وراثت کے دین رسول پاک دا علم ہے، جڑا بندے نو بندہ بھی بنادا ہے تے حیادار بھی بنادا ہے۔ وہ یو علم کہڑا جڑا بندے نو کھوتا بنا دے، جڑا باہر کڈے اشتہار چوکے چکو تے جدھر مرضی جاؤ، یہ کہڑا شریعت اسلام ہے۔ پھر وہ مفتی جنہیں ٹی وی تے بیٹھ کے جی یہ اختلافی مسئلہ ہے، دیکھیں جی جنگ میں بھی عورتیں نکلی تھی، جی جنگ میں عورتیں حضور کے ساتھ نکلی تھی۔ میں کہا بھئی مانا جنیاں جنگ سے نکلیاں سی نا، رسول پاک جنہوں نال گئے سن نا کہ کجاوے دے اندر حضرت اما عائشہ صدیقہ سن کہ حضور کے صحابی سن جنہوں دا نام سی حضرت انشا، ایک بڑی اعلیٰ آواز نہ شیر پڑھتے سن کہ حضرت انشا شیر پڑھتے پہلے کہ آواز سونی سی۔ میرے نبی فرمایا انشا تیری آواز بڑی سریلی ہے، اپنا آواز ہولی کر کہ تیری آواز نہ عورتاں غافل نہ ہو جاؤں۔ اور جیڑا نبی صحابی رسول نو شیر پڑھے تو بنا کر دیتے عورتاں کجاوے جو ہوں۔ لعنت ہوئے ہو جے مفتی ٹی وی تے بیٹھ کے جی یہ اختلافی مسئلہ ہے۔ ٹی وی اللہ ہر عالم عالم نہیں، یاد رکھو ہر عالم عالم نہیں۔ ایتھے تے ٹٹو کرائے دے خریدے بھی ہوں گے، ایتھے کرائے دے ایتھے کے نال خائیں جو وہ بھی ٹی وی تے پہنچا پیا سی ہے، نال خائیں جو ٹی وی تے عالم دین پیش کیتا پیا سی۔ میں کہا واہ ہے جی امت انجی حضور نے فرمائی۔ میرے نبی فرمایا کم علم بندے دا بیان کرنا حرام ہے۔ حضور سید عالم نے فرمایا میں دیکھیا میرے ممبر تے باندر ناچ دے پہ، کی باندر پہ ناچ دے۔ صحابہ پوچھے حضور نے تعبیر کی ہے، فرمایا ایسے لوگ جنہاں کو علم نہیں ہوئے گا کہ میرے ممبر تے وارث بنن گے، میں محمد کے نزدیک کو باندر ہی ناچ دے گا۔ چادہ پا نہ پڑی تو وقت نہ پڑی ہے، او کیڑا عالم جنہاں عورت مار جو کے جائز ہے۔ میرے نبی فرمایا میں قوم دیکھی ہانڈیاں جو گندا گوشت پہ کھاندے تے گند ہمیشہ گند تے ڈگدا ہے۔ وہ جی گھر دی پاک بیوی حضور فرمایا اپنی گھر دی نا پاک بیوی ایک رکھ، فرمایا 4 رکھ، 1 رکھ، 4 رکھ، 3 رکھ، 2 رکھ، لیکن گھر دی رکھ، نکاح دی رکھ۔ عرض کی حضور جنت کی بنے گا؟ فرمایا جنت چ اوہ عورت اللہ حور دی شکل جے تینوں عطا فرمائے گا، وہ عورت حور دی۔ نبی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے، میرے آقا فرماندے نے جب میں آگے چلے آواں، میرے نبی فرماندے نے میں دیکھیا آگے ایجنے لوگ میرے سامنے آئے نے، خون دا دریا ہے، خون دا دریا۔ میرے نبی فرماندے نے اور جے بندہ جنہیں سر دے تے فرشتہ پتھر مارتا ہے اس دریا دے اندر بندہ ڈوب جاندا ہے، جدوں فرشتہ پتھر لے کے واپس آندا ہے
مبارک قبر دیکھا، قبر دے اندر موسیٰ نبی کھڑے ہو کے نماز پڑھتے پے نے. کی کرتے پے نے؟ ایتھے نماز نہیں سی، کیونکہ نماز تو اس وقت ہے ہی کوئی نہیں. انہا یسلی دا لفظ لکھیا ہے جدا مانا دو بردے نے، ایک مانا نماز، دوجا مانا درود. حضرت موسیٰ علیہ السلام انہا لکھا ہے قبر چ نماز پڑھتے پے سن، لیکن میں کہنا ایتھے نماز ہے ہی نہیں سی، بلکہ موسیٰ نبی کھڑے ہو کے محمد کے درود پڑھتے پے سن. کیونکہ حضور نے گزرنا سی نا، کھڑے ہو کے حضور سے کی کرتے پے سن؟ درود و سلام. نبی علیہ السلام نے کی پڑھتے پے سن؟ میرے نبی فرماندے نے اگے میں جنت داخل ہویا ہاں. سبحان اللہ. کتنے گیا؟ میرے آقا فرماندے نے اگے میں جنت داخل ہویا ہاں. اس مقام تے میں ویکھیا میرے سامنے انج دی قوم آئی ہے، انج دی قوم آئی ہے جڑی کھیتی کردے سن، کھیتی نو کٹدے سن، لیکن دوبارہ پھر فصل اسی ویلے ہو جاندی سی، وہ دوبارہ پھر کٹدے سن، فصل چاندی وگو پھر چمکدی سی، پھر ہو جاندی سی، اور کھیتی کرن والے دے چہرے چودھویں دے چند وگو چمکدے پے سن. میں پوچھیا جبریل دس یہ کون ہے؟ حضرت جبریل عرض کی سونیا ہؤلاء المجاہدون فی سبیل اللہ. سونیا اے او تیری امت دے مرد نے، اے او مرد دلیر نے جڑے تیرے نال جہاد کرن گے، جڑے ختم نبوت مٹ جاون گے. اللہ نے اتنے بخایا وے اے غازی تے مجاہد دی زندگی اس طرح دی ہے جویں کھیتی کٹی جاوے پھر ہو جاوے. انہاں دی نیکیاں انج دیاں نے کہ کرن پھر ثواب ملدا ہے، پھر ملدا ہے، پھر ملدا ہے، قیامت تک ملدا ہی رہے گا. رب نے فرمایا وے او جڑا نبی دی حرمت دے اوتے جڑا اسلام تے قربان ہو جاندا وے، سنیا اساں معراج دی رات وکھاوندے پے ہاں، او دا ثواب انج دا وے کھیتی کردا وے اللہ چاندی وکھو دوبارہ اگا دیندا وے. لبیک یا رسول اللہ. لبیک میرے نبی تو رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم حضور سید الانبیاء آپ فرماندے نے ایتھوں اسی چلے آ جنت دے اندر حضور نے اور بھی بہت سارے مقام دیکھے نے. میرے نبی فرماندے نے جنت دے اندر ایک گل سناواں ورنہ زیادتی ہو جاوے گی. حضرت بلال دا حق میں مارن لگا نہیں ہاں. میرے نبی فرماندے نے میں جنت چ جدوں داخل ہویا ہاں ایک حور دے نال میری ملاقات ہوئی ہے. حور عرض کردی ہے سونیا اللہ نے 70 جوڑیاں دا مینوں حسن دتا وے، آپ نے کسے یار دے نال میرا نکاح ہی پڑھا چھڈو. میرے نبی نے فرمایا کیا بلال پسندی؟ کی فرمایا؟ آقا سبحان اللہ، آقا کا سبحان اللہ. باقی تے ماحول نہیں بنیا، ہن تے بنیا. آقا سبحان اللہ. حضور نے فرمایا کیا میرا یار بلال پسندی؟ حور دے متھے تے شکم آ گیا، تھوڑا جہا متھے تے وقت پہ گئے کہ حضور 70 جوڑے اللہ نے دیتے نے جنہاں دے تھلے بھی حسن ظاہر ہوندا پیا ہے. میں کیا کسے یار دے نال میرا نکاح پڑھا دیو؟ تساں بلال دا نام لے. حور دے چہرے تے جدوں وقت آئے میرے نبی دا دریا رحمت دا جوش دے اندر آ گیا. نبیاں دے امام نے فرمایا اے میں پوچھیا بلال پسندی؟ حالی تیرے کو پوچھیا ہے، میں بلال کو تے پوچھیا ہی نہیں کہ بلال تو پسند ہے کہ نہیں. حضور نے فرمایا جا وقت پایا ہی. میرے نبی نے حور دے چہرے تے ایک تیل لاتا. کی تیل؟ فرمایا جا قیامت تک بلال دا حسن تیرے چ بھی بنتا تے ساری امت چ بھی بنتا، تیرے چ بھی بنتا تے ساری امت چ بھی اساں بلال دا حسن وڈ دیتا. بلال نو آ کے حضور جی نے گل کی نا تے بلال نے اپنا ہی درد سنایا. فرمایا سناواں گی میں درد ہاں دی
اپنی صفات دے نال مصطفیٰ نو دونوں چیزاں برابر بکھائیاں نے میرے نبی فرماتا جدو کہ چلے آواں توجہ 5 منٹ لواں گا میرے آقا فرماتے نے اگوں آواز آئی سونیا آگے آ جا میرے نبی فرماتے آواز دین والا میرا یار صدیق اکبر سی کون سی حضرت ابو بکر صدیق ینادی باللغت تشبہوا لغت ابو بکر میرے نبی فرماتے نے صدیق اکبر دی آواز کے اندر آواز آئی ہے جدو میں اپنے رب دے نال گلاں کیتیاں نے جدو اپنے رب دے قریب پہنچیا وا رب العالمین دے جدو قریب پہنچیا فرشتیاں نے کیا سنیا کف یا محمد اے نبی رک جاؤ فإن ربک یصلی تیرا رب نماز پڑھدا پیا ہے اچھا اللہ نماز پڑھدا دسو وہ تے نماز پڑھن تو بعد وہ تے نماز سونے نماز پڑھدا فإن ربک یصلی لفظ صلاۃ منا نماز سونے نماز وہی مطلب ہے سی اللہ فرشتوں کی عرض کی سونے ٹھہر جا تیرا رب میرے تے درود پڑھتا پیا ہے تیرا رب تیرے تے درود پڑھتا سونے ٹھہر جا میرے نبی فرماتے پھر میں اگے چل کے اللہ نے جدو گفت اور پھر کتنا قریب ہویا رب دے سناواں قرآن اللہ نے فرمایا والنجم اذا ہوا مینوں چڑھدے ستارے دی قسم ہے ما ضل صاحبکم وما غوی تہاڈا نبی سجے کھبے ہویا نہیں رستے تو ہٹیا نہیں وما ينطق عن الهوى اے خود دے بولدا ہی نہیں ان هو الا وحی یوحی اے او بولدا جدو اللہ بلاوندا وے اویں آئے اللہ نے فرمایا ثم تنا فتد اللہ اے ساڈے اینا قریب آیا فتد اللہ اینا قریب آیا فکان کعبہ قوسین او ادنا اینا قریب آیا کہ جویں دو چیزاں ملیاں جڑ جاندیاں نے اینا ساڈے قریب آیا میرے نبی نے پہلا سوال اللہ دے کول ٹر لگے نے جبریل امین اس مقام تے رو پہ میرے نبی فرمایا جبریل اگے تے جاندا نہیں لیکن رو کیوں پیا ہے جبریل عرض کردے نے سونیا ایک عرض اللہ کو لیندا جاویں میری سونیا ایک دعا کردا جاویں میرے نبی فرمایا جبریل کی دعا ہے جبریل امین عرض کردے نے سونیا جدو اللہ نال ملاقات ہوے اللہ نو عرض کری قیامت دے روز جبریل دے پر ایڈے وڈے بنا دیوی پر میرے ہون امت تیری ہوے گزر کے جنت جاوے پر میرے ہون امت تیری ہوے گزر کے جنت جاوے میرے نبی جدو اللہ دے قریب ہوئے نے رابطی اگر موضوع بیان کردا سجنا 4 گھنٹے دا موضوع سی ادھی میں گلاں چھڑ دتیاں میرے آقا فرماؤندے نے جدو اللہ دے قریب گیا اللہ دے نال جدو گفتگو ہوئی ہے میں پوچھیا مولا ہن راہ سمجھ آیا نہیں پہلے آسمان تے میرا یار صدیق سی تجھے آسمان تے بھی صدیق اکبر سن ہر آسمان تے صدیق سی جدو سدرا تو اگے چلیا وا اوتھے بھی آواز میرے یار صدیق اکبر دی سی اللہ راہ سمجھ آیا نہیں سونے رب نے فرمایا ہے میرے نبی کیونکہ مکے تو ٹریا سے مکے تو حالی ٹرنا ہے کیونکہ مکے تو ٹرنا میں تے کلے نے جانا نہیں یار نے نال جانا ہے کلا کلا ہی ہوندا ہے کہ ایک یارا ہوندے نے سونیا اساں کیا جڑا مکے چ جڑا یار نو بہتا یاد کردا ہے کیونکہ سفر بڑا ہی لمبا ہے رستے دے اندر ہر آسمان دے اوتے ایک فرشتے نو تیرے یار صدیق اکبر دی صورت عطا فرمائی ہے کہ سونا جتھوں گزردا جاوے نالے ساڈی صفات عالیہ نو ویکھدا جاوے نالے اپنے یار صدیق اکبر نو ویکھدا جاوے صدیق اکبر نو ویکھدا جاوے گزرے تے ہر مقام تے او دا دیدار کیونکہ نا رب عرشی ہم اللہ تے ملیا ہوتے نا رب خانے حقابے
اگلے جملے